السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین۔ ہر قسم دی حمد و ثنا تعریفاں وڈیائیاں کبریائیاں اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار لا تعداد انگن درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی پہ۔ میرے محترم دوستو، بھائیو، بزرگو، اللہ رب العالمین نے جدو انسان بنان لگیا نا، اللہ نے ارادہ کیتا میں بندہ بناونا ہے، انسان بناونا ہے، زمین تے اپنا خلیفہ بناونا ہے، نیب بنانا ہے، تو اللہ رب العالمین نے ایک گل فرشتیاں دے سامنے رکھی، تو فرشتیاں نے اللہ رب العالمین نے فرمایا کہ تسی انسان نہ بنایا، کیونکہ انسان خون کرے گا، فساد کرے گا، لڑائی کرے گا، جھگڑا کرے گا، ایک دوجے دا دشمن بن جاوے گا۔ اور مفسرین نے تفسیر اندر لکھیا ہے کہ فرشتیاں نے ایک گل اس وجہ تو کیتی، انساناں تو پہلے نا اس زمین تے جن وسدے سن، او جن جڑے سن آپس اندر لڑائی کردے سن، جھگڑا کردے سن، فساد کردے سن، اس بنیاد تے انہاں نے اللہ رب العالمین نے فرشتیاں اللہ رب العالمین نے فرمایا کہ یا اللہ انسان پیدا نہ کرے، کیونکہ خون کرے گا، فساد کرے گا۔ اور حدیث پاک اندر آندا ہے اللہ فرماندے نے میں تھوڑے منہ وچوں اپنے بندے دی تعریف نہ کراواں تے مینوں رب نہ آکھیا۔ اللہ بندے دی بڑی ویلیو، بندہ اپنی ویلیو بنائے تے بندے دی بڑی قدر ہے یار، بندہ اپنی قدر بنائے تے۔ اور حدیث اندر آندا ہے فرشتیاں دی ڈیوٹی تبدیل ہوندی ہے، فجر ٹائم ہور فرشتے ہوندے نے، اثر دے وقت فرشتے ہور ہوندے نے۔ فجر ٹائم دا نامہ مال فرشتے چوکتے نا آسمان والے جا رہے ہیں، اثر دا ویلا ہوندا ہے تو فرشتے نامہ مال چوکتے جیڑا پورے دن دی رپورٹ ہے نا وہ آسمان تے لے جا رہے ہیں۔ حدیث پاک اندر ہوندا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سنو، اللہ دے نبی فرماندے نے اثر دے ٹائم اللہ دے فرشتے بندے دا نامہ مال انج کر کے اسمان والے لے جا رہے نے، تے جدو اسمان تے نامہ مال پہنچ دے اللہ پوچھ دینے میرے بند میرے فرشتیوں کتھوں آ رہے ہو، کدوں آ رہے ہو؟ اللہ تے جان دینا میرے جناب فرشتے کتھوں آ رہے نے، اللہ کون ہے؟ انہو علیم بذات الصدور،
اللہ دل دیاں لکیاں تے چھپیاں گلاں نو جانن والا اللہ ہے میرے محترم بھائیو۔ اللہ پوچھ دینے کدوں آ رہے ہو؟ اللہ سونیا اسی فلانی علاقے وچوں آ رہے ہیں۔ اللہ فرماندے نے میرا بندہ کی کر رہا سی؟ اللہ سونیا فجر دا ٹائم سی نا، تیرے بندے نو اسی تیری عبادت کردیاں چھڈ کے آئے ہیں۔ اللہ اثر دا ویلا ہویا ہے، اثر دا وقت ہویا ہے، تیرا بندہ تینوں سجدہ پیا کردا سی، تیرے عبادت پیا کردا سی، نماز پڑھتا سی، تیرے کولوں معافی پیا منگدا سی۔ اللہ فرماندے نے فرشتیو تسی تے آکھ دیاؤ انسان قتل کرے گا، بندہ خون کرے گا، بندہ فساد کرے گا، میرا بندہ میری عبادت پیا کردا ہے۔ اللہ فرماندے نے فرشتیو تسی گواہ بن جاؤ، میں اپنے بندے نو معاف بھی کر دیتا ہے تے جنت بھی دے چھڈی ہے۔ نماز پڑھن دی برکت ہے میرے محترم بھائیو۔ میں تفسیر اندر نہیں جانا چاہتا، میں ایک تھانوں ہور نبی پاک دا فرمان سناؤنا۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے ایک دن میں نبی پاک دے نال سفر تے جا رہا۔ اللہ اکبر، اللہ کتھے جا رہے نے؟ سفر تے جا رہے نے۔ کوئی بندہ کسے وڈیرے بندے نال سفر کرے نا، اندے بھائیو زمین تے پیر نہیں لگ دے۔ وہ آندہ ہے میں چودھری نال سفر کیتا سی، ایم پی ایم این صاحب نال سفر کیتا ہے، وزیر صاحب نال سفر کیتا ہے، وزیر اعظم نال سفر کیتا ہے۔ ابو درداء تیری عظمت دے کیا کہنے، تو محمد الرسول اللہ نال سفر کیتا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے میں سفر تے جا رہا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک درخت دی ٹہنی نو پکڑیا ہے تے ٹہنی نو ہلایا، شاخ نو ہلایا تے ٹہنی دے اتے جننے بھی پتے سن او سارے دے سارے گر جاندے نے، زمین تے ڈگ پیندے نے۔ اللہ دے نبی پوچھ دے نے ابو درداء ویکھے آندا سونیا تسی ٹہنی پکڑی، ٹہنی نو ہلایا، ٹہنی ہلی ہے، پتے جننے بھی ٹہنی تے سن سارے دے سارے گر جاندے نے۔ آپ فرماندے نے میرے صحابی جیڑا بندہ 5 ٹائم دی نماز پڑھے گا اللہ دے گناہ معاف کر چھڈے گا، جویں ٹہنی دے پتے گر گئے ایویں بندے دے گناہ اللہ معاف کر دے گا۔ مسجداں سی بنا لیاں، اللہ دے گھر بن گئے، سونے بن گئے، خوبصورت بن گئے، پر نماز پڑھن والے لوگ ہی کوئی نہیں۔ اذان پڑھن والا رب دا نمائندہ آندا ہے حی علی الصلاۃ حی علی الفلاح۔ اے لوگو کامیاب ہونا چاہتے ہو اللہ دے گھر آ جاؤ، فلاح پانا چاہتے ہو اللہ دے گھر آ جاؤ۔ اسی مسجداں چھوڑ دتیاں، اسی ہور چکراں وچ پے گئے۔ آنا میں تھانوں ایک ہور حدیث سناواں، نبی رحمت اے حدیث نا صحیح البخاری اندر ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، کون ابو ہریرہ؟ 5374 حدیثاں دا راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ۔ ابو ہریرہ فرماندے نے اسی مسجد دے اندر بیٹھے ہاں، صحابہ مسجد اندر بیٹھے نے، آپس اندر گلاں پہ کردے نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم ساڈے کولوں گزر ہویا۔ آقا فرماندے نے میرے صحابہ میں تھانوں ایک گل نہ دساں؟ جی محبوبہ دسو۔ آپ نے فرمایا ایک بندے دے گھر دے سامنے نہر چلدی پئی ہے، او بندہ اس نہر دے وچ 5 دفعہ نہوندا ہے۔ میرے صحابہ مینوں دسو تے صحیح نا اندے جسم تے میل کچیل رہے گی یا نہیں؟ صحابہ دے نے سونیا بندہ 5 واری دن وچ نہ لوے کیویں ہو سکدے اندے جسم تے میل رہ جاوے؟ بندہ بھائیو 5 واری نہاوے
تے 5 واری ایک واری بندہ چنگی طرح نہ لوے نا چنگی طرح تے بندے دے جسم تے میل نہیں رہندی تے جیڑا بندہ 5 واری ناوے ان دے جسم تے میل کو چل رہے نبی پاک فرماندے نے جیڑا بندہ 5 نمازاں پڑھدا ہے اللہ رب العالمین ان دے سارے گناہ معاف کر چھڑدا ہے کنا فائدہ نماز پڑھنا نبی پاک فرماندے میں معراج تے گیا نا ویکھیا ایک بندے پتھر چکیا اللہ دے فرشتے نے پتھر چکیا ہویا ہے تے ایک بندے دے سر تے ماردا ہے تے بندے دا جڑا سر ہے نا او پھیتی ہو جاتا ہے ایک گروہ ایک جماعت نو ویکھیا اللہ دے نبی فرماندے نے فرشتہ دوبارہ پتھر چکدا ہے انہاں دے سر دوبارہ بن جاندے نے او پھر پتھر ماردا ہے پھر پھیتی انہاں دا سر ہو جاندا ہے کچلیا جاندا ہے نبی پاک پوچھدے نے جبریل اے کون لوگ نے اے کیڑے بندے نے جبریل فرماندے نے سونیا تیری امت دے او لوگ نے جڑے اذان سن کے جنہاں دے سر پارے ہو جاندے نماز پڑھن دا نام گلاں بڑیاں کرتے سن مسئلے بڑے کرتے سن عملی طور تے بالکل بندے کھوٹے سن اللہ نماز نہیں پڑھتے سن تے مولوی اذان تھوڑی جی لمبی دے لے پتہ نہیں اج خیر ہوے مولوی رجیا ہونا اج خیر ہوے مولوی نو کی بن گیا اے ساڈا چنگا بھلا ڈرامہ جڑا سی پھسیا کھلا سی مولوی جناب وچلے سن نویں گل اینو چاہیدا میں جا کے اینو سمجھاونا اذان میاں پوری پڑھی کر تھوڑی جناب تیز پڑھیا کر میرے محترم بھائیو نبی پاک نے فرمایا جڑا اذان سن کے نہیں ہوندا پتھراں نال سر قیامت والے دن کٹیا جانا اللہ فکر لے کے آیا بھائیاں دے کول صرف اے لے کے آیا کوئی بندہ بے نمازی جیڑا ہے او نماز پڑھن والا صرف مسئلہ ہی ہے ساڈی فکر کوئی نہیں سانو رمضان شریف آ رہا ہے انشاءاللہ لوگ آن گے اللہ دا قرآن سنن گے جو رمضان جانا ہے لوگاں دا پتہ ہی کوئی نہیں چلنا لوگ کدھر ہوئے سن تے کتھے نمازاں پڑھدے اللہ اکبر اللہ دا میرے محترم بھائیو میں دسنا چاہنا جنتی بندے اللہ کو سوال کرن گے آکھن گے اللہ سونیا سوال تیرے سامنے کر دے پیاں فلانا جیڑا بندہ ہے او سانو جنت اندر نظر نہیں آ رہا اللہ فرماندے نے اسی انہوں جہنم اندر سوٹ دیتا ہے اللہ سونیا اسی اندے نال گل کرنا چاہنے اللہ فرماندے نے تسی انہاں نال گل کر لو اسی تھوڑی گل پہنچا دینے تے قرآن مجید اندر لکھیا ہویا ہے اے اللہ دے قرآن اندر لکھیا ہویا ہے اللہ دے فرشتے انج کر کے جنتی بندے پوچھ دینے ما سالککم فی سقر جے کیڑی چیز ہے جس چیز نے تھانوں جہنم وچ داخل کر دیتا ہے تے جہنمی چیخاں مار مار کے کہن گے رو رو کے کہن گے آکھن گے کہ قالوا لم نکن من المصلین اسی نماز کوئی نہیں پڑھ دے ساں تسی پکے نمازی آؤ تے اسی جناب نماز کوئی نہیں پڑھ دے ساں جن دی وجہ تو اسی جہنم اندر چلے گیا نوجوانوں میں دسنا چاہنا نبی پاک دی حدیث ہے ان جابر قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بین العبد وبین الکفر ترک الصلاۃ نبی پاک نے فرمایا حضرت جابر صدیق راوی ہے صحیح مسلم حدیث موجود ہے نبی پاک فرماندے نے مسلمان بندے دے درمیان تے کافر بندے دے درمیان فرق کرن والی ہے نماز ہے نماز پڑھن والا بندہ مسلمان ہے جڑا نماز نہیں پڑھتا اس بندے اللہ دی ذات نال کفر کیتا ہے تے ایتھے بھائی جان نمازاں دا نام ہی کوئی لیندا یقین جانو دل روندے نے جدوں مسجداں غیر آباد وچ ہوندیاں
مسجداں سونیاں بھی نے، لوگ تامن بھی کردے نے، سب کچھ کردے نے. میرے محترم بھائیو نماز دے ٹائم تے لوگ نماز نہیں پڑھتے. اے مثال ہوئی ہے ایک بندے دی نا بہن دی شادی ہوئی، او بندہ آندا ہے میں اپنی بہن دی شادی تے نہیں جانا، لہذا اپنی بہن دی شادی تے نا لاکھ روپیہ دے دیندا ہے. بہنا میں تیری شادی تے نہیں آ سکدا، لہذا لاکھ لے لا، جدو تیری برات جدو تیری ڈولی اٹھنی ہے نا، جدو تو کرو رسکت ہونا ہے نا، کرو جانا ہے نا، میں تیرے سر تے پیار نہیں دے سکدا، لہذا لاکھ روپیہ لے لا. جیڑی سیانی بہن ہوئے گی دسو او لاکھ لیسی یا نہ لیسی؟ اس لاکھ نہیں لینا. او کہنا میں تیرے پیار دی بھکیاں ویر جی، میں تیرے لاکھ نو کی کرنا؟ اللہ فرماندے نے اسی تیرے کلین شرین نو کی کرنا جدو تو مسیتے بہ کے نماز ہی نہیں پڑھنی. نماز ہی نہیں پڑھنی تو رب نو پھر تیرے کلینا دی پھر تیری مسجد بنائی دا کی فائدہ؟ میرے محترم بھائیو میں تانوں ایک واقعہ سناواں، آخری گل میری ختم ہے. حضرت عمر دا دور ہے تے ایک نوجوان ایک بازار وچ پھیرے پیا ماردا ہے، آ رہا جا رہا دیہاڑی دے نا کوئی 15-20 پھیرے ایک بازار وچ چکر لاوندا تے ایک عورت نا بڑی چنگی سی، نیک عورتاں بھی ہوندیاں نے بڑی چنگی، انہوں پتہ ہے میرے براواں دی عزت ہے، میرے ابے دی عزت ہے، میری بلادری دی عزت ہے، میرے رشتہ داراں دی عزت ہے. اگر میں غلط قدم چکاں گی تے میرے برا کسے نال گل نہیں کر سکدے، میں غلط قدم چکاں گی تے میرے بڈھے باپ دی داڑھی لوگ پڑن گے. اگر میں غلط قدم چکاں گی میرے برا کسے دی اکھ وچ اکھ پا کے گل نہیں کر سکدے. بی بی چنگی سی، نیک بی بی سی، شریف بی بی سی. اس عورت نے نا ایک چھوٹا جا منڈا گلیا، آکھیا جا او جڑا نوجوان ہے نا انہوں بلا کے لے کے آ. تے نوجوان نو بلا کے لے آندا نا تے نوجوان چائیں خوشی اس عورت کول پہنچیا تے عورت پوچھ دی ہے ویر جی تینوں خیر ہوئے 15-16 واری پورے دن دے اندر تو 15-20 واری ساڈے بازار دا چکر لاونا ہے، تینوں خیر ہوئے؟ اس کوئی نہ 2-4 جملے غلط بولے، آندا بی بی مینوں تیرے نال پیار ہو گیا، مینوں تیرے نال محبت ہو گئی. تے بی بی نے اس گل دا غصہ نہیں کیتا. بی بی پتہ کی کہندی آندی ہے ویر جی تو انج کر حضرت عمر دے پیچھے نا 40 دن نمازاں پڑھ. فجر دی جڑی نماز ہے نا 40 دن سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے پیچھے تو پر 41 دن جدو ہوئے نا 41 دن جدو چڑھ جاوے جیویں تو کہیں گا میں تیری اوویں گل مننا. بی بی چنگی سی، مشورہ صحیح دیتا، چنگی جناب انہوں چنگی لین تے لا دیتا. اللہ اکبر، اللہ بندہ خوشی جاندا ہے. فجر دی نماز پڑھدا ہے کام بن گیا، فجر دی نماز پڑھدا ہے. پہلا دن بھی گزریا، حضرت عمر رب دا قرآن پڑھدا ہے فجر دے اندر. او بندہ بھی عربی، قرآن بھی عربی دے اندر پڑھن والا عمر ہے. 5-7 دنوں بعد قرآن دل تے اثر کر گیا، نماز پڑھدا ہے. نماز بندے نو بے حیائی تو روک دی ہے. جڑا بندہ نماز پڑھے بے حیائی کرے، فاشی کرے، غیر عورتاں نو ویکھے، ہیرا پھیری کرے، ان دی نماز باطل ہے. ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، نماز بے شک بندے نو برائی تو، برے کماں تو، فاشی تو روک دیے. بندہ 5-7 دن انج کر کے نماز پڑھی نا، قرآن دل تے اثر کر گیا تے بندہ جناب محلہ چھڑ جاندا ہے، گلی چھڑ جاندا ہے، اکھاں وچ حیا آ جاندا ہے. بندہ پتہ ہے جناب بندے دی اکھاں وچ حیا آ گیا. تے بی بی 41 دن بعد ایک نوجوان گلدی ہے، آندی ہے اس بندے نو بلا کے تے لے آونا جیڑا بندہ ساڈے گھر پھیریاں پاندا سی، ساڈے گھر آندا جاندا سی نا. اللہ اکبر، اللہ. او نوجوان آئے تے نوجوان پتہ پہلی گل کی کردا ہے،
آندے میری بہن دس نہ تینوں کی مسئلہ ہے جڑیاں پہلے جناب غلط گلاں بی بی نال کر گیا سی ہن آندا میری بہن مینوں دس تے صحیح نا کی گل کرنا چاہنی ہے اے آندی ہے نوجوانا مینوں اے تے دسنا تو کی کردا رہیا ہے تیرا میرا وعدہ سی 41 دن بعد آندا بی بی جڑے کم تے تو لا دیتا ہے اللہ نماز دی برکت نال قرآن دی برکت نال میرے دل نو صاف کر چھڈیا نماز پڑھیا کرو نماز پڑھیا کرو میں آخری حدیث سناواں بندہ جدو مسجد دے اندر ہوندا ہے نا تے بندہ انج کر کے ٹوٹی کھولدا ہے ٹوٹی کھول کے بندہ ہاتھ دھوندا ہے نا بندہ آندا ہے بسم اللہ یا بسم اللہ الرحمن الرحیم آسمان تو آواز آندی ہے اسی تیرے ہتھاں دے گناہ معاف کر دتے نے بندہ پھر کولی کردا ہے 3 واری کولی کر دینا گلے تک پانی لے جاندا ہے نا آواز ہوندی ہے اسی تیری زبان دے وی گناہ معاف کر دتے نے اندے نال برا بولے ہیں اندے نال کسے نو گالاں کڈیاں نہیں کسے دی چگلی کیتی ہے کسے دی غیبت کیتی ہے برے بول بولدا رہیا ہے اسی وضو دی برکت نال کولی کرن دی برکت نال تیری زبان دے گناہ وی معاف کر دتے نے ا بندہ پھر پانی سجے بک وچ لے کے نک وچ پانی پاوندا ہے تے کھبے نہ جناب ہاتھ نال نک نو چنگی طرح سنک دیندا ہے ہڈی تک پانی جاندا ہے آواز آندی ہے اسی تیرے نک دے وی گناہ معاف کر دتے نے ا بندہ بک پانی دا پردا ہے 3 واری اپنے چہرے تے پانی پاوندا ہے یا داڑھی دا خلل کر لیندا ہے اللہ خلال کر لیندا ہے بندہ چنگی طرح منہ دھو لیندا ہے آواز آندی ہے اسی تیرے جناب چہرے تے بھی گناہ معاف کر دیتے نے انہاں اکھاں دے نال جڑی تو جناب غلط چیزاں دیکھدا رہیا ہے فلم تے ڈرامہ ویکھدا رہیا ہے لوکاں دیاں تیاں پینا ویکھدا رہیا ہے گندیاں چیزاں ویکھدا رہیا ہے وضو دی برکت نال اسی تیرے جناب اکھاں دے بھی گناہ معاف کر چھڈے نے بندہ جناب پھر بک پانی دا کھبے ہاتھ نال چلو پردا تے سجے تے جناب انج کر کے ہڑکاں تک کونیاں تک بندہ باں 3 واری دھوندا ہے اے بعض اوقات نا بندے دی ارکھ والی اے جڑی جگہ نا اے رہ جاندی ہے بندے نو چاہیدا چنگی طرح ایتے وی ہاتھ مار لوے بندہ پھر جناب سجے ہاتھ وچ پانی لیندا ہے کھبی باں تے ارکھ تک کونیاں تک بندہ چنگی طرح دھو چھڈدا ہے آواز ہوندی ہے اسی تیرے ہتھاں دے وی گناہ معاف کر دیتے نے انہاں ہتھاں دے نال جڑے تو ظلم کردا رہیا ہے زیادتیاں کردا رہیا ہے ہیرا پھیریاں کردا رہیا ہے ناپ تول کردا رہیا ہے چنڈا غریباں دے بالا نوں ماردا رہیا ہے اللہ فرماندے نے اسی تیرے ہتھاں دے وی گناہ معاف کر دیتے نے مڑ بندہ سر دا مسا کردا ہے نا 2 انگلاں جوڑ لیندا ہے انج کر کے بندہ سر دا مسا کردا ہے کھوتی تک جاندا ہے پھر کھوتی تو بندہ اگے جناب سر تے متھے تک آندا ہے تے پھر بندہ اپنیاں اے جڑی انگل ہے نا اس انگل نو کان وچ تے سوراخ وچ پا لیندا ہے تے کان دے سوراخ وچوں جویں جویں سوراخ باہر نکلدا پیا نا ایویں باہر کڈ لیندا ہے پیچھے بندے دا انگوٹھا بچیا انگوٹھا بندہ کان دے پیچھے ماردا ہے اللہ فرماندے نے اسا تیرے سر تے وی گناہ معاف کر چھڈے نے تیرے کناں دے وی گناہ معاف کر دتے نے انہاں نال جڑیاں تو گانے سندا سینا جڑے ڈائلاگ سندا سینا جڑیاں گندیاں گندیاں چیزاں سندا سینا اسی تیرے کناں دے وی گناہ معاف کر دتے نے ایک گل دسنا اے کھتی والا جڑا مسئلہ ہے نا اے مسئلہ کوئی نہیں ایویں ٹسلا جے اے کھتی والا انج کر کے اے مسئلہ کوئی نہیں ایویں ٹسلا جے میرے محترم میں حدیث صحیح تھانوں وضو دا طریقہ حدیث پاک تو دس رہا بندہ مڑ انج کر کے پیر پہلا سجا پیر دھوندا ہے تے بندہ اپنے کھبے ہاتھ دی جڑی چیچی ہے انج کر کے
چیچیاں دے وچ مارنا پیراں دی چیچی وچ ماردا ہے پھر نال واری پھر نال حتیٰ کہ بندہ اپنا پیر چنگی طرح دھو لیندا ہے سجا پیر 3 واری پھر کھبا پیر 3 واری بندہ ٹوٹی بند کر کے نا تے بندہ انج کر کے اٹھیندا ہے تے چہرہ جڑا ہے نا اونگل نہیں کرنی چاہیے حدیث اندر ہوندا ہے بندہ اپنا منہ انج کر کے آسمان والے کر کے آندا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ آواز آ رہی ہے اے میرے بندے تو ایک رکعت بھی نہیں پڑھی صرف وضو کی تحیہ تیرے واسطے جنت دے 8 دروازے کھول چھڈے اللہ کو دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے اے نمازی بندے دی شان سی وضو کرن والے بندے دی شان سی وما توفیقی الا باللہ واخر